نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الاولین والآخرین امام الحرمین سید الاولین والآخرین شفیع المجنبین رحمت للعالمین
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس مبارکہ تے صحبو ساتھیو، اللہ رب العزت نے اس روح زمین تے بے شمار مخلوقاں پیدا کیتیاں نے، اگر انسان اللہ دی پیدا کردہ مخلوق دی گنتی کرنا شروع کر دے وے تو انسان اللہ دیاں مخلوقاں دی گنتی بھی نہیں کر سکدا، لیکن انہاں ساریاں مخلوقاں دے وچوں اللہ رب العزت نے سب نالوں بہترین اگر کسی مخلوق نو پیدا کیتا ہے تو وہ حضرت انسان پیدا کیتا ہے، اور پھر انہاں انساناں دے وچوں اللہ نے اگر بہترین لوگ بنائے نے تو او اہل علم نے جنہاں نو اللہ رب العزت نے قرآن اور حدیث دا علم عطا کیتا ہے، اور پھر انہاں دے وچوں وی جڑے زیادہ درجے رکھن والے نے او محدثین مفکرین مفسرین گزرے نے، اور پھر انہاں دے وچوں وی اللہ رب العزت نے جنہاں لوگاں نو عزتاں عطا کیتیاں نے او تابعین دی جماعت، اور تابعین دے وچوں صحابہ کرام دی جماعت، اور صحابہ دے وچوں چار یار میرے نبی دے سب نالوں افضل بنے، اور انہاں چاراں دے وچوں پھر اللہ رب العزت نے سب نالوں زیادہ جس نوں شان عطا کیتی ہے او جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نے، اے مخلوق ہے اور صحابی نے، اور انہاں تو بھی اوپر اگر جائیے اللہ نے سب نالوں بہترین اگر جماعت بنائیے تو انبیاء کرام دی جماعت بنائیے، لیکن انبیاء دے وچوں بھی اللہ نے اگر بہتر اور برتر اعلی عالیہ اگر اللہ نے بنایا تو میرے مصطفیٰ دی ذات نو بنایا ہے، آپ علیہ السلام ہر لحاظ دے نال ہی تمام لوگوں دے وچوں نمایاں حیثیت رکھ دے نے، آپ ذات اعتبار دے نال وی الگ نے، آپ بات اعتبار دے نال وی سب نالوں اعلی نظر آندے نے، آپ گفتار دے لحاظ دے نالوں وی سب نالوں اعلی نظر آندے نے، اور آپ دا نام پاک اگر دیکھیا جاوے او وی رب نے سب نالوں زیادہ اعلی اور شان والا عطا کیتا ہے، اور اگر میرے مصطفیٰ دے چہرہ انور وی نے ویکھیے تے پوری دنیا ہی کھل جاتی ہے، اس طرح دا خوبصورت اور اس طرح دا حسین و جمیل میرے نبی نو اللہ رب العزت نے بنایا ہے کہ کہن والا کہندا ہے، اور سیدنا حسان رضی اللہ تعالی عنہ بڑے ہی پیارے انداز دے نال اور بڑے ہی لاڈ اور پیار دے نال حضور دے سامنے بیٹھے ہوئے نے، اور حضور صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال دی تعریف کر دے ہویاں آپ دے چہرہ انور دے بارے بیان کر دے ہویاں فرمان لگے، حضور مینوں تاں اینجی محسوس ہوندا ہے کہ جویں تسی رب دے سامنے بیٹھے سی اور رب تہاڈے کول پچھی جا رہا سی کہ میرے نبی تہانوں کس طرح بنانا ہے، اور تسی فرما رہا سی کہ اے اللہ میری اکھ اس طرح دی ہووے، میرے کان اس طرح دے ہون، میرے لب اس طرح دے ہون کہ دنیا تے مثال نہ ملدی ہووے، اور ایک ہی وجہ ہے کہ صحابی رسول کہن لگا کہ حضور علیہ السلام دا چہرہ انور کس قدر زیادہ پر نور اور کس قدر زیادہ خوبصورت اللہ نے بنایا ہے کہ جناب حضرت جریری رحمہ اللہ اے سوال کرنے لگے جناب ابو طفیل رضی اللہ تعالی عنہ کولو، کہنے لگے اے ابو طفیل کیا تم اللہ دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور دیکھیا سی کہ نہیں دیکھیا؟ فرمان لگے ہاں ہاں میں اللہ دے نبی دا چہرہ مبارک دیکھیا، میں تا انجی محسوس ہوندا سی ان رسول وجہ ان وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثل السیف، کہن لگے حضور دا چہرہ انور میں دیکھے آپ، میں انجی محسوس ہوندا سی جویں تلوار دی دھار چمکدی پئی، جس طرح تلوار اپنی چمکنا دکھان دیئے اسی طرح میرے نبی دا چہرہ بھی مسکران والا خوبصورت نظر آیا۔ اور ایک ہوئی بات ایک اور صحابی کرن لگا، اور جناب جندب سیدنا ابو سمرہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے نے، انہاں دے کول ایک آدمی آ کے کہن لگا ان وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثل السیف، کہن لگا حضور دا چہرہ ایویں جویں تلوار دی طرح چمکن والا، لیکن جویں تلوار تھوڑی جی لمبی ہویا کر دیئے اس طرح میرے نبی دا چہرہ بھی تھوڑا جہا لمبا سی۔ جناب سمرہ رضی اللہ تعالی عنہ نے جدو اے گل سنی ہے فوراً ہی بول پے اور کہن لگے نہیں نہیں، میرے نبی دا چہرہ تلوار دی طرح لمبا نہیں سی، بلکہ حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ تو مبارک اس طرح دا سی، ان وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثل الشمس والقمر مستدیرا، کہ حضور دا چہرہ مبارک اس طرح ہی گول مٹول اس طرح ہی خوبصورت اس طرح ہی پیارا لگدا جی جویں آسمان دا چن آسمان دا سورج لاٹا ماردا ہے، جویں اوناں دی گلائی دے اندر ایک ذرہ برابر بھی فرق نہیں آ سکدا۔ کہن لگے حضور دا چہرہ مبارک اس طرح گول مٹول اس طرح ہی پیارا نظران والا ہے، اس طرح ہی چونا چہرہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا۔ اور اے کوئی گل جناب کعب بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کرن لگے، کہن لگے حضور علیہ الصلوۃ والسلام غزوہ حدیبیہ تو واپس آئے نے، آپ علیہ الصلوۃ والسلام جدو واپس آئے نے غزوہ حنین تو، آپ علیہ الصلوۃ والسلام دے چہرے دیاں زیارتاں کرن واسطے لوگ آئے، چہرے دیاں زیارتاں کرن، کنے خوش قسمت لوگ نے کہ جڑے ملدے نے آ کے استقبال کردے نے اور چہرے دیاں زیارتاں نصیب ہوندیاں نے، آمینہ دے لال دیاں ہوندیاں نے، او چہرہ جنوں ویکھیاں وی ثواب، او چہرہ جن دے کول بیٹھیاں وی ثواب، او چہرہ جن دے نال چہرہ بنا لیے اللہ او وی ثواب بنا دے وے۔ فین لگے کہ میں وی حضور علی کی صلات و سلام سلام کرن واسطے آیا واں، آپ علی کی صلات و سلام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے، کہ فلما سلمت علی رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو یبرک مسرورا، کہنے لگے حضور دے کول میں آیا، آپ علیہ السلام دے کول آیا تاکہ میں آپ کو سلام کرا، آپ دے چہرے انور دیاں میں زیارتاں کرا۔ کہنے لگے جدو میں آپ علیہ السلام دے کول آیا مینوں ایویں محسوس ہوندا پیا سی جویں آسمان دا چن چمکدا پیا، جویں آسمان دا چن چمکدا پیا۔ کہن لگے ان وجہ رسول اللہ
اللہ صلی اللہ علیہ وسلم اذا سرست نارا وجهه كأنه قطعة قمر قطعة قمر وكنا نعرف كذلك منه. فرمان لگے کہ میں حضور دا چہرہ انور دی طرف دیکھیا مینوں ایویں محسوس ہوندا سی جویں آسمان دے چن دا ایک ٹکڑا زمین دے اتے آ گیا ہے ایویں حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور اور سیدنا ابو ہریرہ قید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کولو کسی نے آ کے سوال کیتا کیا تسی وی حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور دیکھیا ہے کہ نہیں دیکھیا؟ کہنے لگے ہاں ہاں میں وی حضور دا چہرہ دیکھیا لیکن ما رأیت شیئا احسن من رسول اللہ سوال کرنے والے ہو سوال کندے بارے کردے پہجے اے ہو جا چہرہ تے ابو ہریرہ دی اکھ نے آج تو پہلے دیکھی آئی نہیں دا اے ہو جا چہرہ تا ابو ہریرہ دی اکھ نے دیکھی آئی نہیں دا اور فرمان لگے کہ میں حضور دا چہرہ دیکھے آ میں ایویں محسوس ہوندا پہ آئے ایویں محسوس ہوندا پہ آئے تجری شمس فی وجہ ہی تجری فی وجہ ہی مینو تا اینجی محسوس ہوندا ہے کہ آپ دا چہرہ ہے اور آسمان دا چن وچ گردش کردا پہ آئے آسمان دا چن وچ گردش کردا پہ آئے اور بڑے ہی پیار دے نال حضور علی کی صلات و سلام دے چہرے انور دیاں تعریفاں ہو رہی نے اور قرآن بھی بیان کرتا ہے والضحا واللیل اذا سجا اے حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ فرمایا آسمان دا چن اور چاشت دا وقت جدو سورج نکلدا ہے او آدیاں روشنیاں پھیلاندا ہے اس وقت جڑیاں دیاں شواواں نکلدیاں نے بڑیاں ہی میٹھیاں بڑیاں ہی پیاریاں اور اکثر جڑے طب نال تعلق رکھن والے نے سائنسدان یا دوسرے ڈاکٹر لوگ کہندے نے کہ اگر نظر دا مسئلہ ہوئے نا صبح دے ٹائم جدو سورج نکلدا ہے اس وقت آسمان تو نکلن والے چند دیاں سورج دیاں شواواں نو دیکھنا چاہیے دے تاکہ ان اکھاں نو ٹھنڈک ملے ان اکھاں نو ٹھنڈک ملے اور سیدہ عائشہ دے کولو پوچھیا کسی نے آخری گلا سیدہ عائشہ دے کولو کسی نے پوچھیا کہ تسی بھی حضور دا چہرہ دیکھے آئے تسی دسو ہاں حضور دا چہرہ کس طرح دا سی کیا جناب سیدنا یوسف علیہ السلام انہاں دے بارے بھی بڑا مشہور سی اور حضور نے خود بھی بیان کیتا کہ جدو میں سیر تے گیا آسمانہ تے گیا تے میں دیکھیا کہ جناب یوسف علیہ السلام کھڑے ہوئے ہیں اور انہاں دا حسن انہاں دا جمال اس قدر زیادہ اور انہیں خوبصورت مینوں انجی محسوس ہوندا پیا سی جویں جناب اللہ رب العزت نے پوری دنیا نو جنہ حسن عطا کیتا ہے انہاں کلے یوسف نو عطا کر دیتا ہے انہاں کلے یوسف نو عطا کر دیتا ہے تے کہن لگے پھر دسو کہ زیادہ خوبصورت یوسف ہوئے یا میرے نبی ہوئے زیادہ خوبصورت کون ہوئے کہ جناب یوسف نو عورتاں ویکھن اور اپنے ہتھاں تے چھڑیاں چلا لاں دسو خوبصورت پھر کون ہوئی کہن لگیاں اگر خوبصورتی دی گل لے حسن جمال دی گل لے تے جنہاں نے یوسف نو ویکھیا انہاں اپنے ہتھاں تے چھڑیاں چلائیاں جنہاں میرے مصطفیٰ نو ویکھیا انہاں اپنا گردن ہی کٹا چھڑیا انہاں اپنی گردنیں چھٹا دتیاں سن لنا شمس ولل افاق شمس
عربی دے اشعار جناب سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا گنگنا رہی نے، حضور دی مدہ بیان کر رہی نے، لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء، کہن لگیاں ایک آسمان دا سورج ہے اور ایک میرا سورج ہے، ایک آسمان تے چمکن والا سورج ہے، ایک زمین تے چمکن والا سورج ہے، لیکن اس سورج دے اندر اور میرے سورج دے اندر اللہ نے بہت بڑا فرق بنایا ہے۔ لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء، آسمان دا سورج بھی ہے میرا سورج بھی ہے، وشمس تطلع بعد فجر، او آسمان دا سورج اس وقت چمکدا ہے، اس وقت لائٹا ماردا ہے جدو صبح ہوندی ہے رات چلی جاندی ہے، لیکن میرا سورج کنیاں شان والا ہے کنیاں عظمت والا ہے۔ فرمان گے وشمسی تطلع بعد عشاء، میرا سورج ادو بھی چمکدا ہے جدو ہر پاسے نیرے چھا جاندے، جدو ہر پاسے نیرے چھا جاندے نے، اے میرا سورج ادو بھی چمکدا رہندا ہے، اے آبیاں لیٹا اس وقت بھی ماردا رہندا ہے۔ کہ حضور علیہ الصلوۃ والسلام اور اسی طرح حسین نے کیا سنا کہ حضور میری اکھ نے اج تک تواڈے وغیرہ حسین دیکھیا نہیں، اور دیکھدے بھی کس طرح، دیکھدے بھی کس طرح کہ رب نے ایسا جا بنایا ہی کوئی نہیں۔ اب میری نگاہوں میں، اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی، اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی، جیسے ہے میری سرکار ویسا نہیں کوئی، جیسی ہے میری سرکار ویسا نہیں کوئی۔ کیا ہے؟ پوری دنیا پھر کے دیکھ لو، ٹٹول کے دیکھ لو، چھان بین کر کے دیکھ لو میرے نبی وغیرہ، اور دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے، اور دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے، پر مکے کے حسین جیسا، مکے کے حسین جیسا آیا نہیں کوئی، جیسی ہے میری سرکار ویسا نہیں کوئی۔ اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی۔ فرمایا والضحا واللیل اذا سجا، محبوب پیغمبر اسی توہانو بنایا تے اسی کلمی توڑ دیتے نے او سانچے توڑ دیتے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام ہر لحاظ نہ نمایا، حضور علیہ الصلوۃ والسلام ہر لحاظ نہ بے مثال بے نظیر نظر آندے نے۔ دعا ہے اللہ رب العزت سانو صحیح معنی دے نال آپ علیہ الصلوۃ والسلام دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے، اور آپ دی سیرت اور آپ دی سورت دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔